مومنین تشریف رکھو. حرف آخر تے جناب ذاکرِ آلِ بیت شہد عباس بلوچ صاحب او خطاب فرمان دے اور تابوت امام رضا علیہ السلام جڑے او برآمد ہو سی. ایک دو اعلان سماعت فرما لو. 5 جون با مقام بنی مجلس ادائے جدے چ ملک دے نامور علماء ذاکرین خطاب فرمان دے. تمام مومنین اگے اپیل ہے کہ مجلس وچ شرکت فرما کے ثواب دارین حاصل کرو. 7 جون با مقام بنی مجلس ادائے ٹھیک 12 بجے جناب سید اقبال حسین شاہ صاحب آپ بجاڑ او خطاب فرمان دے. مومنین نو شرکت دی اپیل. اعلان سماعت فرما لو. سالانہ مجلس ادا 16 ذی الحج. انہاں 16 لکھیا بابو. اچھا اچھا ہاں 14 ذی الحج با مقام باشنا اسے امام بارگاہ مجلس ادائے صبح 9 بجے شروع ہو جائے گی. پڑھن والے جناب سید اقبال حسین شاہ صاحب آپ بجاڑ والا, علی عباس عسکری آپ لاہور, شہنشاہ نقوی آپ گجرات, ذاکر عمران بجلی, عدنان شاہ قرآن, الیاس گریرا, میسم عباس بن کالس. 14 ذی الحج امام بارگاہ باشنا یعنی ایسے امام بارگاہ چ مجلس ادا صبح 9 بجے شروع ہو جائے دی. تمام مومنین اگے شرکت دی اپیل ہے. 5 جون با مقام بنی مجلس ادا صبح 9 بجے شروع ہو جائے دی, شام تک جاری رہے دی. ملک دے نامور علماء کرام ذاکرین خطاب فرمان دے. اعلان سماعت فرما لو. 16 ذی الحج امام بارگاہ کھاریاں شہر سے ذاکر سید زیغم عباس شاہ, علامہ سید محمد عباس رضوی, علامہ علی ناصر تلہاڑا, علامہ حافظ تصدق, غلام عباس صدفی, یاسر رضا جھنڈوی, غلام عباس کاظمی, میسم شفقت محسن کاظمی, سید شہد عباس نقوی. 16 ذی الحج امام بارگاہ کھاریاں شہر مومنین تو شرکت دی اپیل ہے. ہن میں درخواست کراں دا, میں بلانا نے بڑا بلانا, اگے آؤ مہربانی کرو. تھوڑا تھوڑا اگے آ جاؤ. ہوں جناب دے سامنے بحر المصائب ذاکر آل بیت جناب ذاکر شہد عباس بلوچ آپ سیالکوٹ او خطاب فرمان دے اور مجلس دے اختتام تے. منو سیالکوٹ اچھا نو تے بیٹھ کے بیٹھ. اچھا اچھا چلو کوئی گل نہیں, تھوڑی جی غلطی ہو جاندی ہے. انسان انسان دا پتلا غیر معصوم نسیان ہو جاندا ہے. میں بیٹھے کچھ بیٹھے تو اوتھے میں کسے بندے سیالکوٹ آکھیا تو وہ بندہ بھی ہے بیٹھے امر عباس. سلوات سارے حضرات مل کے پڑھ لو. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, شہنشاہ ذکر فضائل و مصائب جناب ذاکر اہل بیت شہد عباس بلوچ آپ اوکاڑا او مجلس دے نال خطاب فرمان دے اور اے ہی دعا فرمان دے. بعد وچ ماتمداری, مجلس تو بعد ماتمداری ہے تابوت امام رضا علیہ السلام. ماتمداری تو بعد لنگر تقسیم ہو سی. تمام مومنین جڑے امام بارگاہ تو باہر تشریف فرمانے انہاں کے گزارش ہے کہ امام بارگاہ تشریف. اللہم صلی علی محمد و علی محمد. دعا ہے خلق عظیم تو ڈٹرایا قبول و منظور فرمائے, ملک وفا بانی اندی صفے ازا بچائی قبول و منظور فرمائے. میرا کریم اللہ
بحق سیدہ طاہرہ والی مشہد دا صدقہ کر کے سارے نو چودہ دی زواری نصیب فرما، بیماراں نو شفا کاملہ عطا فرما، جڑے مقروض ہیں انہاں دے قرض ادا فرما، بے اولاداں نو اولاد نرینا عطا فرما، بانیان دے رزق علم بخت اضافہ فرما، باشنا دے اس امام بارگاہ ماتمی تنظیم جتنی عوام مالک دن دگنی رات چگنی ترقیاں عطا فرما، بارویں آقا دا جلد ظہور فرما، یا رب محمد والے محمد صلی علی محمد والے محمد، بلند تر صلوات پڑھنا، ماشاء اللہ لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الحمد لله الذي نبر قلوبنا بولاية آل محمد الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين صلوا وعلى آله الطيبين الطاهرين المعصومين وعلى وصيه ووزيره وخليفته وابن عمه وَبَارِسِ عِلْمِهِ عَلِي بن ابي طالب الصلوات اللهم صل على وعلى سيدات جليلات مخدومات مظلومات سورة العزاء بی بی راضی ہوں سین دی میں مظلوم بھی آکھیا اے محروم بھی آکھیا اے تساں اپنی مرضی نال سنیا اے میں ایک سین دا لقب چایا اے مقصورۃ العزا کہ مرضی دے عالم تو ترجمہ کراویں پوچھے مقصورۃ العزا کہ کون دے اے او لقب جڑا اج وی بار وے امام چاندا اے پانی نہیں خون روندا اے مقصورۃ العزا جیندیاں پسلیاں ٹوٹ گئیاں مرحبا مرحبا بسم اللہ واہ بھائی واہ بسم اللہ صدقہ بھائی بسم اللہ جڑی آندی آئی فضا میں تھاک گئی الحمدللہ مرحبا بسم اللہ ایک حسرت کو مل سیا ویر رضا پند کیتے سین آئے پہاڑا دے من کے تقدیر خدا آہا
مرحبا مرحبا بسم الله صدقہ بابا جان منو کرا بسم الله میں ماتمیاں دا لو کرا جڑے آہو بکا نال سن دے پیو جڑے کرلا کروں دے پیو یار میں سمجھا نہیں سکیا سر چو باشنے آلیو میں جتنی زندگی دی زاکری پنیے میں ماتمیاں دے دروازے آتے پڑ پڑ کے پنیے آئے سارے ماتمی موجودوں میں دوبارہ جملہ پڑھنا چاہنا ایک حسرت مان کے ٹور پئی بی بی تے میں کو مل سیا ویر رضا اے پند کیتے سین آئے پہاڑا دے من کے تقدیر خدا تائیں مرضی نال سنے آئی اگلے جملے سمندر مسائب دا اوے پاشنے آلیاں تقدیر بطول دے بچڑی دے او دیتے انج مقصوم ملٹائے خرسان تے کومدیاں آئے او راہوا وچا دوے مار گئے بھیڑ مرحبا مرحبا ایو حق بندا اے اے سہی اللہ جی بسم اللہ بسم اللہ یار میری زاکری دا اوکھا امتحان ہے میری زاکری دا اوکھا ترین جملہ ہے تقدیر بطول دی بچڑی دے او دیتے انج مقصوم ملٹائے خرسان تے گم دیا آئے خرسان تے گم دیا آئے او راما وچ دوویں مار گئے پے مرحبا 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 بسم اللہ سیدہ راضی ہوے زین رو رو کے آدی آئی کوئی ہوے آج آکھے تے میرے ویر امام رضا نو آج بھین مسافرہ آئیو کھول گئی آئے ملک ایران صدقہ صدقہ مرحبا مرحبا میڈی زین رو رو کے آنیو میڈے سر تو چاہ در لہوے دیئے آوی رن روک ہوا مرحبا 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 بسم اللہ بسم اللہ جی بابا کرا بسم اللہ سیدہ دا جتنے موجود میں نوکرا ماتمیاں دا نوکرا بسم اللہ بابا مولا زبان تصویر دے بھی میں جدن بھی باشنے پڑے ہیں میں نو ماتمیاں بڑا سونا سنے ہیں تسی عطا لے او منتا لے ازادارو تقدیر بتو دے بچڑی دے تے دیتے انج مقصوم ملٹائے خرسان تے گمدیاں آئے مرحبا مرحبا بسم اللہ بسم اللہ اچھا میں چاہنا اسے ستر نو بابے احمد بخش بھٹی دی طرح دے سنا دے وہاں بسم اللہ جڑے بزرگ بیٹھے ہو 100 سال پرانی زاکری او تقدیر بتوا آل دی بچڑی دے دیتے انج مقصوم ملٹائے او خرسان تے کما دیا راہ وچا دوویں مار گئے بھائے الحمدللہ الحمدللہ مرحبا خرسان تے کما دیا راہاں وچ وا جوے مر گئے پے بسم اللہ یا رب محمد و آل محمد
صلی اللہ محمد و آل محمد صلوات بسم اللہ توقع تو سونی خیرات پہلے جملے اچھی مل گئی اے نا مخدومہ دی عطا اے طرح سے پاک بی بی دا تواڈے تے ساڈے تے بخت دے وے علی دی دی کڈیاں حسرتاں نال سونے سونے پروگرام دا انعقاد کر دیو پتنی کتنی بانیاں دی محنت ہوندی ہے یاد رکھی تیری اکلے دی محنت نہیں ہوندی اون دے چ زخمی ہتھ حسین دی ماں دا کوشش کیتی کرو ذاکر وڈا ہوئے ذاکر چھوٹا ہوئے دنیا دے نام دے پیچھے نہ جاؤ بخت تلاش کر دے کر دے سلطان ذاکر قبرائے چھ سام گئے آزادار منا مٹی دے تھلے لیکن او بنو جی میں والی مشہد مولا چاندن دو ترائے سترہ میرا دل لے پڑھ لما فضائل دیا اجازت ہے جی فضائل پڑھیے یا مسائل پڑھ چلو حکم دے رہے نے صرف مسائل بھی پڑھ لو نام ہے علی لقب ہے رضا یاد رکھیا ہے مشہور لقب رضا ہے کنیت بھی رضا ہے لیکن مولا دے کچھ اور بھی القبات ہیں زامن آہو زامن مسافرہ زامن زائر زامن زائر دا معنی ہے اپنے روزے کے زوار کو جنت کی ضمانت دینے والا بابا جی باقی جتنے روزے ہیں نا کربلا والے بکیا والے روزے اتھے بشارت ہے جنت دی اے واحد روزہ ہے جتھے ضمانت ہے قیامت دا دن اسی ہر زائر اپنے اپنے وقت دے امام نو تلاش کردا ہوسی تیری کم علی مرشد زادی فرمان دیئے جڑا میرے برا دا ظاہر ہوسی نا اس نو محشر والے دن میرا برا رضا تلاش کر سی بسم اللہ بسم اللہ اے جڑا تسی ہن سوال کیتا نا میرے تے مجلس وچ ایک کشمیری عالم دین آ او امام رضا بادشاہ دی نا قبر دے پیراں والے پاسے بہ کے نا ہاتھ بن کے روز ہی او پوچھدا مولا تانوں غریب الغربا کیوں آ گئے سب تو زیادہ رش تواڈے روزے تے ہوندا غریباں دا غریب مولا تانوں کیوں آندے لوگ غریب الغربا ایک دن آندا میں دعا منگدا منگدا پوچھدا پوچھدا قبر دے پیراں والے پاسے سم گیا اچانک میں خواب وچ ویکھیا سرخ اندھاری کھل پئی سامنے ایک پردے دار نقاب پوش آیا اس آ کے مینو ہاں نہ لایا اس کیا سونا سوال کیتئی بس پوری کائنات تو سونا میں وسدا میرے جے امیر کوئی نہیں مگر بندے مینو غریب الغربا غریباں دا غریب کیوں آندن امام ہاں نہ لا کے ترو کے فرمایا آپ سوچ جندیاں 18 بہنا بے وطن ہو کے مر جا اللہ مان مرحبا بندے انو امیر نہیں آدے او غریب الغربا الحمدللہ مرحبا بسم اللہ آئی آتی ہوں بہنا دے نصیب ہو بسم اللہ سائن راضی ہوئے کوشش کرے آئے جی میں جنازیاں تے رونے آنا پا او میں کوشش کرے آئے غریب الغربا اور غربت عالم آئی عیسا جلودی نامی ایک بندے نو نا مامون نے بھیجیا اے چورا ڈاکو آ بجا کاظم دے گھر چ جو کچھ لٹ کے لے آ اے عیسا جلودی چور آئی
ਇਹ ਤਲਵਾਰ ਲੈ ਕੇ ਇਮਾਮ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆਇਆ ਗੱਲ ਸਮਝਿਆ ਪੂਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਰੋਵਣ ਇਸ 71 ਦੇ ਵਿੱਚ ਇਮਾਮ ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲਿਆ ਫਰਮਾਇਆ ਇਸ ਜਲੋਦੀ ਅੰਦਰ ਨਾ ਦਾਖਲ ਹੋਵੀਂ ਜੋ ਕੁਝ ਚਾਹੀਦਾ ਈ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆ ਕੇ ਦੇਣਾ ਇਹ ਰੁਕ ਗਿਆ ਇਮਾਮ ਰੋ ਪੈ ਤੇ ਰੋ ਕੇ ਫਰਮਾਇਆ ਯਕੀਨ ਕਰ ਇਸ ਜਲੋਦੀ ਸਾਡੇ ਕੋਲ ਕੁਝ ਵੀ ਨਹੀਂ ਅੰਦਰ ਨਾ ਆਵੀਂ ہاں چادر ہکے تے بہنا ڈھیرے الحمدللہ مرحبا چادر ہکے بہنا ڈھیرن اندر داخل نہ ہوئی اند ٹھیک ہے جو کچھ بھی ہے نا لےو میں دروازے تے کھلونا بابا جی دروازے تے کھلو گیا امام اندر گئے انج کر کے امام جھولی بنائی تے بہنا والے پاسے دیکھ کے فرمائے جن دے کول جو زیور ہے او میری جھولی چھپاؤ لٹن والے آ گئے گل سمجھا یار اللہ جانے میں پڑھنا کیویں تسا سننا کیویں ہر مستور دور لہا کے دتے تاریخ آندی ہے جدن دور لائے نہ کم علی سین اس سین دور لائے تے اینو کربلا علی سین دے دور یاد آ الحمدللہ مرحبا بسم اللہ رضا دے اس ہتھاں تے رکھے رضا مولا گٹھڑی آ کے نا اس جلودی نو دتی اے ٹر گیا گل اتنے تک تسی سمجھ گئے ہو نا جدن امام زہرن ولی عہد دے تخت بیٹھے آ نا ایو عیسا جلودی گرفتار ہو کے مولا دے کول آیا کس کیس وچ امام فرمایا نو آزاد کر دو چھڑ دو نال ایک بندہ کھڑا ہو سکیا جبنا رسول اللہ لگدا ہے تسی بھول گئے ہو اے بندہ کون ہے فرمایا میں بھولی ہے ماں دا پتر نہیں میں جاننا اے بندہ کون ہے ایندا ایک میرے تے احسان بڑا بڑا ہے مولا کیوں چھوڑ دیو امام فرمایا اس لٹیا ضرور ہے مگر در تے کھلو کے لٹیا الحمدللہ کی جے بے غیرت لوگ ان خیمیاں نوں پا لا کے لٹ دے رہے الحمدللہ مرحبا بسم اللہ بہت سونا سن دے پئے ہو شاہی آئی نا مولا دی امام رضا بادشاہ دی ولی عہد بنے امام اپنی بہن نو خط لکھیا اے میری دادی کی شبی فاطمہ فاطمہ لوگ سمجھ دینے میں بادشاہ میں ولی عہد ہاں میں ولی عہد نہیں ہاں فاطمہ حقیقت جو میں ایک قیدی ہاں فرمایا ہن مدینہ چھوڑ میری تیرے بغیر نہیں نکلی میں کلا رہ گیا عزاداروں امام دے حکم دے مطابق جڑا بی بی پاک نے سفر کیتا نا تحریر تے خط دے ذریعے بہن برادر رابطہ رہا اور یہ بھی ایک ذاکری جملہ ہے بھی ہکلی سین ٹری نہیں نہیں کلی نہیں ایک قافلے دی شکل اچ بی بی ٹرے ہیں میں تینوں سمجھانا جتنے عزادار موجود ہو بہت بڑی محنت ہے بابا جی اس جملے تے میری بہت تاریخی جملہ ہے اے جدن ٹرن لگی نا سین او میں بہنا دیا چادر قربان کرا رو کے آندی ہن یاد آیا ہے جدن رضا ٹردا پیا نا تے میرے سامنے مٹی تے لیٹیا تے رو کے آندا ساری بہنا سر دے وال چ کھولو انج سمجھو جو میں دنیا تے کوئی نہیں آتے انج وین کرو جی میں بہنا برا دے جنازے تے کر دیا بی بی برکھا پایا ٹرن لگی ستر سمجھے آئے پی جتنے ماتمی عزادار ہو محنت رائے گا نہ جاوے سین ٹرن لگی ایک امام رضا دی بہنے جس دا نام فاطمہ صغرا مشہور سین دا لقب بی بی ہیبت ملک آذربائیجان چ سین دا روزہ ہے باکو شہر چ انٹرنیٹ تے سرچ کریا ہے آذربائیجان باکو شہر سیدہ ہیبت جڑی فاطمہ معصومہ کم علی سین ہے نا انہاں دی تے مولا رضا دی ماں دا نام ہے نجمہ اے مادری لحاظ نال بہن برا سکے باپ لو تے ہنی اے جڑی ہے نا بی بی فاطمہ صغرا ایک کم علی سین تو چھوٹی آئی اس سین دے قدمہ چ جان گئی ہتھ بن کے آندی حکلی نہ بانج طویل سفرے
میں چاندیاں میں تیرے نال سفر کراں تیرے نال انج ترساں جویں عباس دی بہن رقیہ عالیہ نال ٹری آئی گل سمجھے آ یار جتنے ماتمی عزاداروں میں تاریخی منظر تہاڈیاں جھولیاں دے حوالے کروں ہاں ایک قافلے دی شکل نال کچھ بچے بھی آن اس قافلے چ اس سین قافلے دی شکل اچ ٹر پئی یہ جڑا ساوا شہر ہے نا اس دے قریب جسلے قافلہ پہنچیا نا تے ایتھے بنو عباس دے سپاہیاں قافلے تے کیتا حملہ اج میں پڑھ رہا کل کوئی اور پڑھ سی یقیناً زیادہ لطف لئی سو اس قافلے تے حملہ ہویا جی بال جتنے بچے ہیں جتنیاں مستورات ہیں ایک دوے تو جدا ہو گئی ہیں سین ناکے دے نال تے ایک کنیز دے نال اس سارے قافلے تو جدا ہو گئی جیڑی ہے نا بی بی ہیبت فاطمہ سغرا ان دے نال سین دے دو بھتیجے ہیں چھوٹے چھوٹے ایک پانچ سال دا ہی ایک سات سال دا عباس تے علی یہ دو بھتیجے ہیں انہاں دیاں وی قبراں اتھے ہیں ملک آذربائیجان وچ بلند پہاڑی تے سمندر دے کنارے یہ نکھڑے ساوا دی پہاڑی تو جتنے عزادار موجود ہو انزلی شہر چا گئے ایران دا شہر انزلی یہ ہائی بیمار ان سگرا تاں دے ان دی شکل حسین دی دھی والی آئی یہ دوویں شہزادے نا بھتیجے عباس تے علی یہ سین نو بی بی ہیبت نو نال لے کے انزلی شہر چا گئے سین آخیا عباس تے علی جی پھوپھی اما رک جاؤ بابے بھی مینوں دسیا آئی تے برا رضا بھی دسیا آئی بھی انزلی شہر چ ساڈا ایک منن والا بزرگ صحابی ہے جن دا نام ہے حاجی بدر الدین جلدی کرو پتہ کرو ان دا گھر کیڑا ہے یہ دونوں شہزادے ان دے دروازے تے آ گئے تہجد دا ٹائم کنڈ پیچھے موسیٰ کاظم دی دھی چھوٹے چھوٹے بچے دکل باب کیتا حاجی بدر الدین مسلح چھوڑیا دوڑ کے باہر آیا آدھا کون ہو آواز آئی مدینے دے سیدائیں اگلی گل بالا بڑی اوکھی کیتی حاجی بدر الدین دروازہ کھولیا سامنے اندھیرا چھوٹے بچے نظر آئے بچے نکے نکے ہاتھ بن کے آدھے حاجی منہ پرا کر لا تو نہیں جاندا تیرے بوے تے سانی زہرا ٹر کے آ گئی الحمدللہ الحمدللہ چودہ دی غیرت تیرے بوے تے ٹر کے آ گئی ہے اس سین نوں اپنے گھر رات واسطے رکھیا تاریخ میں تاں پڑھدا پیا تا کہ زیادہ سمجھ آ جاسی ماتمی عزاداروں اس تے گھر تے وی حملہ ہویا گھر اس دا جلا دتا گیا اس ایک ناکا تے سوار کیتا سین نوں تے بچیاں نوں نال لیا سمندر دے کنارے آیا سمندر دے کنارے جس ویلے آیا نا بی بی ہیبت نوں لے کے اگے کشتی نمودار ہوئی اس کشتی اچ ایک بزرگ آئی تاریخ آندی او خضر نبی آ جڑا رو رو کے آندا ہائے غریبی او رو کے آندا جلدی کار ناکا تو لے آ متا زینب دے وانگ تیرا برقع لٹی جاوے اے سین لتھی اے تو کشتی دا سفر کر کے بی بی ملک آذربائیجان چلے گئے آذربائیجان دی سلطنت نو بی بی نے آباد کیتا اج بھی اگر انٹرنیٹ تے پڑھو نا تے بی بی دے روزے دی ہیبت اتنی کوئی مرد زیادہ دیر اس جا تے کھلو نہیں سکدا اتنی ہیبت ہے ترائے قبراں جی درمیان وچ سین ہیبت دی قبر ہے سجے عباس تے کھبے علی دی قبر ہے دو چھوٹیاں قبراں ہن میرے تے کرو سوال حسین دا ذاکر تو اتنی تمہید بننی کیوں تے پڑھیا کیوں میں دساں بھی اس سین دی شہادت کیویں ہوئی چونکہ امام رضا بادشاہ نے خط چاکھے فاطمہ ہیبت یاد رکھیں جس دن زمین کمبن لگ پوے طوفانی ہواواں جھلن دریا دیاں مچھلیاں تڑپ تڑپ کے باہر آویں سمجھ جاویں تیرے برا رضا نو زہر مل گئی صبح ہوے آئے سین دریا دے کنارے بوے آ شام ہوے آ بی بی کنارے تے بوے آ بطریاں نو نال لے کے الیگزینڈر ڈوماس ایک بہت بڑا مصنف ہے اس دی کتاب دی بک آف ورلڈ اپنی کتاب وچ لکھدا ہے آندا میں بڑا عرصہ اس روزے تے بیٹھا رہا میں محسوس کیتا کوئی بے اولاد جوڑے ہوندے ہن
پتا نہیں کسے رضا نامی ہستی دا واسطہ دے دے آنن برا رضا دا واسطہ ہی سن اولاد دے اند بوے تو اولاد مل دی آئی بے رزق جڑے آن انہوں نے رزق مل جاندہ ہی اے میری سین اتھے آکے بے گئی اے دو امام رضا دی ایک بین کوم دیاں پہاڑیاں چرول گئی ازادارو تھوڑی جی منزل ہور بلند کر سو لطفہ سی توانو ماتمی ازادارو ادو حاکم وقت امام نو دربار اچ بلایا تھوڑی زحمت تمام کرا جتنے ماتمی ازادارو امام دربار والے پاسے ٹرن تو پہلے نا ابا سلط نو بلایا امام فرمایا ابا سلط جی مولا فرمایا جتھے مولا دا روزہ ہے نا جی امام فرمایا اتھے زمین دھنس ویسی ایک تھلے چشمہ برآمد ہو سی اندے چ میرے روزے دی شبی برآمد ہو سی اتھے مینوں دفن کر چھڑیا ہے جی مولا فرمایا میں دربار جا رہا اگر میرے سر تے ابا ویکھے نا میرے نال کلام نہ کریں سمجھ جاویں جو رضا نو زہر مل گئی امام دربار والے پاسے گئے مقام تھوڑی زحمت جتنے عزادار موجود ہو دربار مولا پہنچے نا عزاداروں مالک دی قسم ہے اللہ دی لعنت ہوے اس ملون تے اس انگور پیش کیتے جنہ چ زہر کوئی نہیں ہے یو اس اپنے کو رکھے جنہ چ زہر آئی نا وہ اس مولا دے پاسے کیتے ایک یا دو انگور امام تناول فرمائے ہائی زہر تے اتنی شدت علی زہر آئی جتھو جتھو گزر دی گئی ہے با بل دی گئی ہے جگر چرین دی گئی ہے خون دیاں الٹیاں امام نو آبڑیاں شروع ہوئیاں جتنے عزادار موجود ہو میں وین کرنا ہے سی عزادہ تے میں دعا منگنی ہے ماتمیو کوشش کر سائیں رل کے آج اونج دا پرسہ پڑیے جی میں کم علی سین نو پسند ہے اللہ کرے تو جاویں یار زیارات تے گہ کرو اگر اللہ توفیق دے نا پیسے دی زیارات تے جوے آئے تو کسے زہر نو اکھیا ہے بھی سانو ساوا دی پہاڑی بھی کھا او پہاڑی بھی کھا جتے رضا دی بہن پیدل ٹر دی گئی ہے اوکھے سفر ہیں کئی کئی کلو میٹر پہاڑی دا سفر جڑے رضا دی بہن عبور کیتا مل گی زہار امام ٹرنا شروع کیتا ہے بچنے والے آؤ مینوں ممبر دی قسم امام ٹرنا شروع کیتا ہے ٹر دے نہیں آن بڑا اوکھا امام اپنے دروازے والے پاسے آئے بچنے والے آؤ میرے تے کرو سوال امام کیویں آیا ہے ایویں آیا ہے جی میں حسین اکبر دی لاش تے آیا ہے الحمدللہ انہوں نے یار جی میں رومن دا حقا بڑا اوکھا امام دروازے تے آئے دکل باب کتاب سلا دروازہ لایا ہے اوکے ویلے سیدہ دا پتران نماما یاد آدیانا امام بکیا لے پاس دے کے اندھے اما زہرا جل دیا میں کو زہر کھا گئی ہے الحمدللہ مرحبا ماتمی ازاد رو امام رو رو کے آدیان میں ودنا آسا بکیے ویچا او دربار دی تھکیوئے مائے میرے جگار دے ٹکڑے آئیو تھی گئے نا کتا امت نے خماس آئے آئے الحمدللہ امام رو کے اندنیا منگ دعا میری میاں تو تے او نا امت کوئی تیر چلائے کوئی پیڑ نہیں آئیو کول میں دے ڈڑی دعا کفن الحمدللہ بسم اللہ یا مانگ دعا میری میاں تو تے نا امت کوئی تیر چلاوے نہیں بین کوئی میں بے قصدی جڑی دعا کفان الحمدللہ نور دیا ماریا آن لگیا امام پڑیا انہا نلائے و انہا الائے راجیون ماتمی ازادہ رہو امام فرمایا ابا سلط جلدی کر ہر سمانو بلا کے لیا
ہرسما تواڈے مولا دا صاحب اے کافی دیر دے بعد ہرسما واپس آیا اے امام فرمایا ہرسما دیر لائی اے آندا مولا انداری بڑی تیز اے طوفانی ہواواں پیاں چلدیاں او مولا کئی کی وار مٹھا دیواراں ونج لگے امام لو کے آندن آئے غریبی الحمدللہ الحمدللہ سیادہ دینو قضائیے او تو میری بہن قریب الحمدللہ اجڑی رو رو کے آندی آئی قوم دے پہاڑا تے ٹر دی آئی تے رو رو کے آندی آئی وے رضا بھرا اجے کتنا ٹرنا ہے او میں تھک گئی میں نو دس تو دن آہا مرحبا مرحبا بسم اللہ میں ماتمیاں دا نوکر تھوڑی جی منزل بلند کرے آئے سر چاو جنہ دے ہتھاں دیاں لکیرہ چ ماتم بسم اللہ میرا چن امیر بن کے نہیں ہن مولا دا جنازہ آون امام پڑھ دے پنے انا للہ و انا الیہ راجعون او غسل وی مل گیا کفن وی مل گیا نور دیاں اماریاں آن لگ گئیاں کوئی آندا میں محمد کوئی آندا میں علی ابا سلط اپنی زوجا نو آندا اپنی دھیاں نو آندا امام دے جنازے تے وین کرو دھیاں روندیاں پیاں جا اچانک اک دھی روندی ہوئی باہر آئیے ابا سلط آندا باہر کیوں آئیے عقل مار کے آندیے اک وار سے او ساڈے مولا دا او جیندے کوئی نہیں بازو کر ماتم یار آئیو نالے بئی چو سال دی آئیو قیدن الحمدللہ الحمدللہ مرحبا مرحبا جی بابا جان منو کرا ایک وارس ہے یا حسین آو کم علی ملکہ آوے کیویں لوگ روندے پن تیرے بھرا رضا نو بسم اللہ ایک وارس ہے او ساڈے مولا دا او جیندے کوئی نہیں بازو آیو نالے بئی چو سالاں دی آیو قید نے او جیندے کھلے ہوئے سر دے آیو والے ہن کرے آئے سر دا ماتم ابو عبداللہ دی دھی ماتم کر کے آندی اے وے بابا اوندے رات کنا دی آیو نہیں رک دی او رخ سار اوندے اے بہو لالے مینو وادی اے یا مولا رضا یا مولا رضا ہائے غریب الغربا اے اوندا جنازہ اے جندے جنازے تے بھین رون والی کوئی نہیں آئی او میرا مولا رضا اینا تیرا سونا جنازہ تیار کیتا ہائے او میرا مولا رضا تیری حسرت آئی شالا قوم علی رووے آ او کوئی آذر بھائی جان رول کے مر گئی بسم اللہ او جنازہ امام دا آیا اے مینوں جنازے دی قسم سارے ماتمی آؤ سارے ماتمی آئے میرے کول بسم اللہ بسم اللہ بسم اللہ سارے ایک واری جتنے ماتمی عزادار ہو بسم اللہ آو رل کے ماتم کریے سارے ماتمی سر دا پرسا پڑ سین یکدم کڑیاں دا چھنکار آیا ہے اب صلاح تاندہ کون ہے عقل مار کے آندہ میں 14 سال دا آیو کہہ دیا اوے میں غریب اے بدلا لے میں 14 سال دا آیو کہہ دیا یا زہرا یا حسین جی میں نو کرا میں نو منبر دی قسم امام دا جنازہ تیار ہویا کچھ بندے آن جنہ رضا دے دروازے نو آگ چلائیے کرو ماتم یار کرو ماتم یکدم آواز آیا میں 14 سال لے دا کہہ دیا او اے میں غریب ماتم رضا Yeah.
يا حسين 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 رل گئے جہاں تے لوگو معصوم تے رضا رل گئے جہاں تے لوگو معصوم تے رضا رل گئے جہاں بسم اللہ دل کے پڑھو سپڑو جہاں
ماتے رضا ہے رل گئے جہاں تے لوگوں معصوم ماتے رضا ہے مل کے پڑھو سارے چن دی جگر دے ٹکڑے جے کول ہوندے ویر چن دی جگر دے ٹکڑے جے کول ہوندے ویر سر جولی پا کے ڈیندی سر جولی پا کے ڈیندی رل گئے جہاں تے لوگو معصوم تے رضا ہے رل گئے جہاں تے لوگو معصوم تے رضا ہے ساری او دیاں تو جدا رل گئے جہاں تے لوگو معصوم تے رضا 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 ہے رل گئے جہاں تے لوگو معصوم تے رضا ہے رل گئے جہاں تے لوگو معصوم تے رضا رل گئے جہاں تے لوگو معصوم تے رضا ہے رل گئے جہاں تے لوگو معصوم تے رضا ہے پردیس بہن باجو کیویں تیری نبدی ہوسی پردیس بہن باجو ਕਿਵੇਂ ਤੇਰੀ ਨਿਭਦੀ ਹੋ ਸੀ ਇੱਕ ਵਾਰੀ ਦੱਸ ਜਾ ਮੌਲਾ ਇੱਕ ਵਾਰੀ ਦੱਸ ਜਾ ਮੌਲਾ ਦਾਦੀ ਦਾ ਵਾਸਤਾ ਰੁੱਲ ਗਏ ਜਹਾਂ ਤੇ ਲੋਗੋ ਮਾਸੂਮਾ ਤੇ ਰਜ਼ਾ ਰੁੱਲ ਗਏ ਜਹਾਂ ਤੇ ਲੋਗੋ ਮਾਸੂਮਾ ਤੇ ਰਜ਼ਾ رسول اللہ
السلام علی امیر المومنین ابن سید الوصیین، السلام علی الحسین وعلی علی ابن الحسین وعلی اولاد الحسین وعلی اصحاب الحسین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. السلام علیکم یا غریب والغرباء، السلام علیکم یا معین الضعفاء والفقراء، السلام علیکم یا مغیث الشیعة وزوار بیوم الجزاء، السلام علیکم یا نشان نور، السلام علیکم ایها المدفون بارض الدوس، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. السلام علیکم صاحب العصر والزمان، السلام علیکم یا خلیفۃ الرحمن، السلام یا امام الشرجان، السلام علیکم شریک القرآن، السلام علیکم یا کامل الکبر والکبیان، السلام علیکم دا فضل من ولودان اجل اللہ تعالی فرجہ وسعد اللہ مقدر ورحمۃ اللہ وبرکاتہ. صلی اللہ علی محمد وعلی محمد، صلی اللہ علی محمد وعلی محمد واجل فرج آل محمد. رحمان اللہ، رحیم اللہ، سلطان زمان، ولی الاثر، بقیت اللہ بے ظہور استاجیل، امام دے صدقہ میرے بھائیوں جس خلوص نال لقیدت نال بادشاہ امام رضا دے نات مجلس دا انعقاد کیتا ہے، مالک انہاں نوں اجر عظیم، مالک انہاں دے رزق عزت بخت وچ اضافہ فرمائے، مالک انہاں دے مرحومین دے درجات بلند فرمائے، ساڈے ویر پردیس وچ نے مالک کامیابیاں عطا فرمائے. میرے دوستو، تساں شہادت سرکار امام رضا علیہ السلام دی سنی ہے، گو گرمی ہے لیکن ایک جملہ آخر لگا، جدو پاک کریمہ اہل بیت معصومہ کم سلام اللہ علیہ دنیا تو گئے نا، جنازے تے نور دی ہماریاں لینیاں شروع ہو گئی، نور دی ہماریاں لینیاں شروع ہو گئی، میں محمد آ گیا، میں علی آ گیا، ہر کوئی چہرہ ویکھ کے روندا رہا، ایک آواز آئی میں رضا آ گیا. جدو فرمایا نا میں رضا آ گیا، بی بی دے لب ہلے، آواز آئی رضا رضا ویر، ہر کوئی میرا منہ ویکھے تو میرے پیر ویکھ. رضا میں بڑے اوکھے سفر کیتے، سفراں دی مشکل دا اندازہ لائے ہوئے عالم دین لکھیا ہے، بی بی پہاڑی تے جاندے، تھوڑی دیر تو بعد بی بی اوتھے آ جاندے جتے شروع کردے، اور پتھر دا رنگ تبدیل ہو جاندا. مالک اللہ پاک سائن ساڈا ای پرسا اپنی بارگاہ وچ قبول، پاک مخدوماں دا صدقہ انہاں سارے دی دعاواں مستجاب، دور قریب تو جڑے پرسا دینا ہے مالک، انہاں نوں اجر عظیم عطا، مالک اللہ سلطان زمان دا صدقہ ساڈے سارے دے گناہ معاف، سانو مشن نال مخلص رہن دی توفیق، مالک اللہ میرے بھائیاں بڑے خلوص نال اختتام کیتا ہے، مالک انہاں نوں اجر عظیم عطا، جس بھی سالے مالک تو دلان دو واقف ہیں سارے نو اجر عظیم عطا، مالک اللہ ان سارے دی زندگی دراز فرما، مالک اللہ حسینیاں دی زندگی دراز فرما، مالک اللہ ساڈے وطن نو خطرات تو محفوظ فرما. رونی اکھاں نال ایک دعا منگو، مالک اس کر دا وارث جلدی تشریف، یا امام المنتظر، یا امام المنتظر، یا امام المنتظر، یا امام المنتظر، صلوات اللہ علیہ وسلم.